آپ فرمایا زندگی دا ساتھی ہو نہ کہ جی فرمایا سامنے درخت کھڑے ٹیک لا جا بابے آدم علیہ السلام درخت نال ٹیک لائی بابے کو نیندر کیر ویلے نیندر آئی دیر لے ٹیک لائی یہ مطلب ہے بغیر سہارے دے نیندر اگر لکڑ دا سہارا مل ونجے تا نیندر آویں دی اگر اولاد دا مل ونجے تپیو ماں کوئی نیندر آویں ای جو ساری رات کھنگ دا پہ تے ساری رات حکے دے 3 دفعہ پانی بدلائی پہ تے دھواں دکھ دا پہ تے پھول دے تے انگارے بڑک دے پہ تے حکا گڑ گڑ گھتی پہ درد ہے پیڑا ہے ساری رات پیو کو نیندر کیوں نہیں آدھی اساں اولاد سہارا بڑھنا چھوڑ دیتے اساں دیکھ بھال چھوڑ دیتی ہے تیڑا بال گیا ودوے شادی دے تے سردیاں تی موسم ہو گئی تے سردیاں کو سرائے کیے چاہ دیں سیالہ ہاں بھائی زبان چاہ دیں ونٹر کول اینڈ ونٹر ویوز ہاں ایڈی بلان ٹھاٹ گلی کڑی ہوئے بھائی ایمیں ککر کھڑا پوندا ہوئے تے 20 دفعہ فون کر گئے زال کو خیال کرے میرے بالاں دا تے کوئی جائے پیارے تو کہیں دا جایا گئے انہاں تے کوئی میں پگوئی چپ کٹتے سٹ گتا ہے یہ دی سنٹر دے بکسے چپیاں میں تے کو تھاؤں چاہیا وہ سرے کی دا ایک بہاکہ ایک کھان دے وہ دے اڈو آدم دا بال پلے اڈو سونے دی سیل گلے تاکو کیا پتہ اولاد کی میں جوان دی دیئے میں بعض دفعہ بابے دی قسمت کے ہوتے بڑھ مرن وانجون آندے سکو رومن آندے کہ ایک باپ اپنی بیٹی کو پال کے جلے کہیں دے ہاتھے چڑھیں دے باپ کو گھیرے بوڑے کیوں آندے باپ کو ڈندوان کیوں پہ ہوئے باپ اپنی بیٹی کو رخصتی دے ٹائم دوتے کئی ملے برامدے چوان میں دے کئی ملے 4 دیواری تو باہر نکل میں دے گول گول کے اندر آپ بھی کو ڈور کیوں گھیرے بوڑے پوندن کہنا سوچے بے حالانکہ محبوب دی شریعت دے نظام اچھ رہتے اپنی بیٹی کو گھاری چو رخصت کریں دا پہ مگر ولوی دل برداشتہ ایک مرد ہوئے 3 لفظہ نال جملے استعمال کرتے ہمیشہ واسطے اپنی عزت کو بھی داغدار کرے انہاں کو بھی جیون جوگا نہ رکھے کیا اللہ کریم ذات پاک نے سا کو مرد نہیں بنایا نہ ایک کھیڑو کہیں دیا استانال کہیں وے سکھے ایک گام مجھ بھیڑ بکری دا سودا نہیں ایک سٹیں دے آسو تے بیچیں دے آسو کچھ اساں ہی توڑے ہوتے ریتا کی تھی ودے ہیں اگر ساڑے کل پوچھ گنو تا جڑا نکاح دی فیس ہے اساں تو کو ڈسوں چا اتھا ہی گھیرے بوڑے آمن لگ ونجن 1 1 2 2 اتھا ہوں چاون آوے تو کو تے اتنی لمبی چوڑی جنت ہے بابا سارے بولو تے ہونی دا بھانے بابا کلا ہے مر گئے وے کوئی اور ڈان دا بھول ہوا جیندہ آیا والے بھانے چا سٹا جلے مر گیا والوں والے برامدے چا رکھا والی بیڈ ڈالے کمرے چا نا سے پتہ ہے اگر بابا بیڈ ڈالے کمرے چا مرن دے باز ہماؤں چا وال باد بال درسن یہاں پہ مردہ آیات پناہ پناہ بیا کھیرج پانی رلا دے کوٹھی بنا دے رہی متنجن کو بیا رشوت تے بازار گرم کر دے ہو جائیں کوٹھی بنا دے رہے بال کو ایتے کو ڈرینگ روم میں چنی سٹنا بیڈ روم میں چنی سٹنا اے برام دیکھتے کو سبے سی اکسی وہاں پہ نہ سلائیں بچے بعد میں بہت خوب حق رہا عمر بھر تو چنتا ہیرے موتی نہیں خبر تجھے کہ کفن کی جیب نہیں ہو کیا بات ماشاءاللہ بابا جنت ہے بابا ارے بابا سارے پرنیج گئن بابا گھر
کہیں دی چول اون چونڈے کہیں دی چول اون چونڈے کہیں دی چول اون چونڈے بابا واہ کمال فصل چھلن دا ڈان دے میں کو ڈاڈھاں دے سبحان اللہ سبحان اللہ پر کیا کرا آج چھریاں رکھی گھر آیا سبحان اللہ اور کوشش تا کیتی کھنا میں ماری تا میں ہی موک کھنا نہ صرف موک ماری کھنا مگر میں تو سا توجہ نال سنو شادی دے موقع دوتے چلو یہ تو مدرسے ایسا بیٹھے ہیں دے شادی دی محفل صاحبزادہ صاحب دی تو آدھا حق زیادہ بن دے شادیاں دے محفل ہیں